کملی والے آقا دا ظہور ہو گیا. کیوں قبر اجالے نال بھری سی؟ کہ کملی والا جو آوے سی بات اتنا وڈا جہان اگر کملی والے دے آمن نال روشن ہو سکتا ہے، مومن دی چھوٹی جئی قبر سونے دے آمن نال کیوں نہیں روشن ہو سکتی؟ کملی والے آقا دا ظہور ہو گیا، قبر دا میدان نور و نور ہو گیا، قبر دا میدان نور و نور ہو گیا. کملی والے آقا دا ظہور ہو گیا، کملی والے آقا دا ظہور ہو گیا، قبر دا میدان نور و نور ہو گیا، قبر دا میدان نور و نور ہو گیا. عرشاں والے عرشاں تو بھی آن لگ پے، عرشاں والے عرشاں تو بھی آن لگ پے، جھولا او دے یار دا جھولان لگ پے، جھولان لگ پے. کفر دا اندھیرا فٹ دور ہو گیا، کفر دا اندھیرا پٹ دور ہو گیا. جتھے ولی آسی، جتھے ولی آسی، کفر دا اندھیرا پٹ دور ہو گیا، شرک دا اندھیرا فٹ دور ہو گیا، قبر دا میدان نور و نور ہو گیا. کملی والے آقا دا ظہور ہو گیا، قبر دا میدان نور. سراج رحمتاں لوٹائیاں جانیاں، عرس جو ہے نا سراج رحمتاں لوٹائیاں جانیاں، نا سراج رحمتاں لوٹائیاں جانیاں، نا سراج رحمتاں لوٹائیاں جانیاں، قبر چ خوشیاں منائیاں جانیاں، منائیاں جانیاں. باہر تقام میں بعض اوقات کیوں اس واسطے کہ جلے ولی ویندے چھوڑ کے باہر تقام ہوندے، سارا ماحول مغموم ہوندے، حضرت چلے گئے، حضرت چلے گئے، لیکن نا سراج رحمتاں لوٹائیاں جانیاں، قبر چ خوشیاں منائیاں جانیاں، منائیاں جانیاں. میت اتھے جا کے مسرور ہو گیا، مسرور تو مانے خوش، عاشق اتھے جا کے مسرور ہو گیا، عاشق اتھے جا کے مسرور ہو گیا، قبر دا میدان نور و نور ہو گیا. نا سراج رحمتاں لوٹائیاں جانیاں، نا سراج رحمتاں لوٹائیاں جانیاں، قبر چ خوشیاں منائیاں جانیاں، منائیاں جانیاں. عاشق اتھے جا کے مسرور ہو گیا، عاشق اتھے جا کے مسرور ہو گیا، قبر دا میدان نور و نور ہو گیا. کملی والے آقا دا ظہور ہو گیا، کملی والے آقا دا ظہور ہو گیا، قبر دا میدان نور نور ہو گیا، قبر دا میدان نور